ایک باری سارے آؤ امام الانبیاء نبی کریم علیہ السلام دے دیوانے امام علی مقام دا بیٹا نوجوان بیٹا ہم شکل مصطفیٰ میرے نبی دی تصویر امام علی مقام دی بارگاہ وچ آ گئی آ کے عرض کیتی سونے بابو جی اے میرے پیارے ابو جان مینوں اجازت دیو میں بھی تواڈے قدماں تو نثار ہونا چاہنا میں بھی اپنے نانے دے دین تو نثار ہونا چاہنا جس ویلے ایک گل میرے امام نے سنی میرے امام نے فرمایا نا نہیں میرے پترا نہیں میرا لال تینوں اجازت نہیں ملے گی نہیں ابو جی میں نو اجازت دیو نا میں بھی جانا چاہنا فرمایا نہیں پترا جے تو چلا گیا تے تیرا باپ بڑھا تیرا لاشا کھنج اٹھا کے لے گا پوچھ کے ویکھ جنہ دے جوان پتر ٹر جاندے نے پوچھ کے ویکھ انہاں نوں جنہ دے جوان بچے چلے جاندے نے انہاں دے نال کی کیفیت ہوندی ہے کہو جی بیتی ہے سامنے زیوکار میرے امام دی بارگاہ وچ بار بار اصرار کیتا گیا بار بار حضرت علی اکبر امام علی اکبر نے عرض کیتی ابو جی مینوں اجازت دیو میرے امام نے فرمایا نہیں پترا جے تو چلا گیا میرے نانے دی تصویر چلی جائے گی تو تا ہم شکل مصطفیٰ ہے جدوں تو چلا گیا تے تینوں جس ویلے میرا دل کردا سی میں اپنے نانے دی زیارت کراں جدوں نانے دی یاد ہوندی سی اے علی اکبر میں تینوں ویکھ لینا سا مینوں نانے دی یاد پوری ہو جاندی سی پر جدوں تو چلا گیا پھر میں نانے دی یاد آئے گی پھر میں کینوں ویکھاں گا نہیں پترا تینوں اجازت نہیں ملنی بار بار عرض کیتی امام علی مقام دی بارگاہ تے جدوں پتر کوئی گل منواؤن تے آ جاندے نے پتراں والے توجہ کرے آجے جدوں بچے کوئی عرض کردے نے جدوں بچے کوئی سوال کردے نے باپ مجبور ہو جاندے نے باپ جڑے نے اجازت دین تے یا سوال پورا کرن تے مجبور ہو جاندے نے میرے امام نے فرمایا ٹھیک ہے بیٹا میں تے تینوں اجازت دینا وا لیکن ایک گل یاد رکھی میری طرفوں تینوں اجازت ہو گئی لیکن جا کے اپنی پھپھو امی کولوں اجازت لے لا جنہیں تینوں نازاں دے نال پالیا جنہیں تینوں بڑی محبت نال پالیا جنہیں تینوں بڑی عقیدت نال پالیا اے امام اجازت کادے لئی دے رہے ہو فرمایا یو شرط سی نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے او لوگو یو شرط سی نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے بھمیں چوک حسین دی پر نانے دا زندہ اسلام رہ جائے تمنا ہے اس دنیا میں کوئی کام کر جاؤں تمنا ہے اس دنیا میں کوئی کام کر جاؤں میں رہوں یا نہ رہوں پر خدمت اسلام کر جاؤں میرے امام نے اپنے پتر جوان کو اجازت دے چھڑی میرے امام نے فرمایا جا میرا لال اپنی پھپھو کولوں اجازت لے لاؤ جنہیں انہیں نازاں دے نال پالے آؤ جنہیں انہیں پیار تے محبت نال تینوں پالے آؤ حضرت علی اکبر چلے گئے حضرت بی بی زینب دے حجر مبارک میں جا کے پردہ اٹھایا میرے وال ویکھ میں تینوں کیفیت بیان کرن دی کوشش کرنا پردہ اٹھا کے میرے امام نے اج ہاتھ بن لے ہاتھ بن کے عرض کیتی پھپھو جی اے پھپھو جی آج علی اکبر نو اجازت دے دیو علی اکبر اپنے نانے دے دین تو نثار ہونا چاہتا ہے آج علی اکبر بھی جا کے جنگ لڑنا چاہتا ہے آج خون حیدری نے جوش مارے جس ویلے میرے امام علی اکبر دی پھپھو نے گل سنی تے سامنے زیوکار اکھاں چو پانی آ گیا اکھاں چو آنسو آ گئے میرے امام دی پھپھو نے پکڑ کے اپنے بھتیجے نو سینے نال لا لیا سینے نال لا کے کہن لگیاں وے پترا وے میرا لال جدوں مینوں نانے دی یاد ہوندی سی میں تینوں ویکھ لیندی سا میں بڑی محبت کیتی ہے تیرے نال بڑا پیار کیتا ہے تیرے نال وے بچیا تیرے بدلے تے میں صدقہ دے چھڑیا وے میرے پترا تیرے بدلے تے میں اون بھی دے چھڑے میں محمد بھی دے چھڑے اونوں محمد دا صدقہ تیرے سر تو وار کے دے چھڑیا وے میرے بچیا تو نہ جا بار بار اصرار کیتا نہیں پھپھو
جانا چاہنا نہیں پھپھو امی میں جانا چاہنا بی بی زینب فرماندیاں ہونگیاں وے مینوں تے اپنے پتر نہیں ہو یاد رہنے وہ مینوں اپنے پتر نہیں ہو یاد رہنے اکبر پلنی نہیں تصویر تیری وہ میرے لال جس ویلے بار بار اصرار کیتا حضرت علی اکبر نے بی بی زینب نے اجازت دے دیتی ثانی زہرا نے جدوں اجازت دے دیتی سامی نے وقار بالکل مختصر کرنا سارے کنبے وچ جنیاں عورتاں ساریاں پاک بیبیاں نو ملے مل کے آخر تے کنبا کہتا ہے ایک ایدہ محکانہ اے جڑا ایک ایدہ ایک کیسٹا بنیا ہویا ایک کار کہتا ہے اس کار دے وچ داخل ہوگے نوجوان ویرے تھلے تری بچھائیے چٹائی بچھائیے چٹائی دے ہوتے لیٹے ہوئے نے جدوں امام علی اکبر گئے امام علی اکبر نے جا کے کیا ویرہ میں جا رہا فرمایا لے او یار حوالے رب دے اے میلے 4 دنہ دے لے او یار حوالے رب دے اے میلے 4 دنہ دے اس دن عید مبارک ہو سی جس دن پیر ملا گے جس ویلے میرے امام علی اکبر نے گل کی تھی حضرت زین العابدین اٹھ کے کھڑے ہون لگے بخار دی وجہ تو جدوں پائی دے جانے دی گل دا پتا چلیا لتاں کمزور ہو گئیاں لتاں نڈال ہو گئیاں میرے امام دوبارہ زمین تے تشریف لے گئے حضرت علی اکبر نے اپنے ویر نو پکڑیا پکڑ کے سینے نہ لایا لوگوں پکڑ کے سینے نہ لا کے پیار کر دینے رازو نیاز دیاں گلاں کر دینے محبت دیاں گلاں کر دینے کہندے نے بے بیرا اج تو بعد کدے ویر نو سینے نہیں لا سکیں گا بے بیرا تیرے ویر دا امتحان ختم ہون والا ہے تیرا امتحان شروع ہون والا ہے میں جا رہا ہوں میرے تو بعد جا کے یزید دے دربار وچ بھی جانا پئے گا دمشق وچ بھی جانا پئے گا وے میرے ویرا دمشق دے بازار ہون گے دمشق دے بازاراں وچ تو ہوئے گا نال پاک دامن بیبیاں ہون گیاں وے ویرا تیری جڑی ہے تیرا امتحان شروع ہون والا ہے میرا امتحان ختم ہون والا ہے الغرض مختصر کرنا امام علی مقام آگے امام علی مقام نے آکے کوڑے تے بٹھایا کوڑے تے بٹھا کے چلن لگے ایک چھوٹی جی بچی جیسا نام سکینہ ہے دوڑ کے آ گئی آکے باغاں پکڑ لیاں باغاں پکڑ کے کہن لگے بے بیرا جے مینوں تے نہیں نہ ملے بے بیرا سارے انہوں مل گئے ہو علی اکبر مینوں کیوں نہیں ملے میرے امام اپنی کوڑی تو اپنی سواری تو تھلے تشریف لے کے آگے امام علی مقام دا بیٹا حضرت امام علی اکبر جس ویلے سواری تو تھلے تشریف لے کے آگے امام علی اکبر نے اپنی بہن نو سینے نہ لایا پیار کیتا محبت کیتی پیار دے نال الوداع کرن لگے جس ویلے الوداع کرن لگے بی بی سکینہ دے اکھاں چوں آنسو آ گئے پیر چنن پنن تے آ کے ذکر حسین سنن والے ہو امام علی مقام دی اولاد دیاں گلاں سنن والے ہو سوچو تے صحیح ہو کہو جی کیفیت ہوئے گی جدوں ایک بہن اپنے ایک ویر نو جدا کر دی ہوئے گی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری سامنے بھی اتار توجہ میری طرف ایک بار سبحان اللہ سبحان اللہ آؤ امام علی مقام نال پیار کرن والے ہو امام علی مقام دی محبت اپنے دل وچ سینے وچ رکھ کے محفل وچ آਉਣ والے ہو
جس ویلے امام علی مقام دی بیٹی ہے چھوٹی تے ننی بچی حضرت سیدہ سکینہ جس ویلے اپنے ویر نو پکڑے جس ویلے ویر الوداع کرن لگا ہے بول کے کہن لگیاں وے ویرا وے میرے ویرا میں تسی تے جا رہے ہو میں تانوں الوداع کیتا ہے پر مینوں ایک گل یاد آ رہی ہے ایک وقت یاد آ رہا ہے اے مینوں گل یاد آ رہی ہے وے ویرا اج ہن تسی تے جا رہے ہو میں تواڈی بہن میں اپنے ہتھاں نال تانوں الوداع پئی کرنی آ اپنے ہتھاں نال تانوں روانہ پئی کرنی آ پر اج مینوں مدینے وچ سغرا دی یاد ہوندی ہے اج سغرا تانوں یاد کردی ہوئے گی اج سغرا تانوں آوازاں دیندی ہوئے گی آ جاوے ویرا شامی پرندے بھی واپس آ جاندے نے شامی جانور بھی اپنے گھراں نوں موڑ آندے نے شامی ہر چیز اپنے گھراں نوں موڑ آندی ہے جیڑا بندہ صبح گھروں جاندا ہے شامی واپس آ جاندا ہے پر علی اکبر میری خبر نہیں لین آیا اے علی اکبر میرے کول آ جا آ کے مینوں لے جا ویر اج تینوں بھی تیری بہن یاد کردی ہوئے گی اج اوتھے مدینے پاک دے وچ اپنے گھر دی دہلیز تے بیٹھ کے اج تیرا نام لے کے روندی ہوئے گی اج تینوں یاد کر کے روندی ہوئے گی بارکہ مختصر کرنا میرے امام نے پکڑ کے سینے نال لا کے دلاسا دیتا دلاسا دے کے آپ سواری تے سوار ہو کے چل پے امام علی مقام نے آپ جس ویلے روانہ کر دیتا میرے امام نے اپنے پتر نو حضرت علی اکبر نو جس ویلے روانہ کیتا حضرت علی اکبر میدان میں چلے گئے سامنے زیوکات جس ویلے میدان میں چلے گئے کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے سامنے زیوکات جدوں امام علی مقام دا پتر جس ویلے اس میدان دے وچ داخل ہوئے کوفیاں نے جدوں ویکھیا کوفی اگے لگ کے دوڑ پے او پلید کوفی اگے لگ کے دوڑ پے میرے امام نے آواز دتا آؤ علی دے خون دے اگے اگر جرت ہوے تے آؤ نا اگر تواڈے وچ جرت ہے تے آؤ نا پر ادھر بھی تے ویکھنا کہ تین دن دے ترے آئے سیدی تے ہویاں خشک زبانا اوے تین دن دے ترے آئے سیدی تے ہویاں خشک زبانا پھر بھی ود جانا دیتیاں میرے غازیاں شیر جوانا اور دندے بھی کیوں نہ کیونکہ علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے سامنے زیوکار جس ویلے میرے امام وچ چلے گئے جس ویلے انہاں دے قافلے دے وچ چلے گئے میرے امام نے جا کے للکاریا ایک کتا پونکیا انہیں کہا اگر ایک ایک کر کے جاؤ گے تے مارے جاؤ گے ایک ایک کر کے جنگ لڑتے رہ کے تے ایک بھی نہیں بچے گا اگر جنگ لڑنی ہے اے علی دا پتر ہے اے دیاں رگاں دے وچ علی دا خون ہے اگر جنگ لڑنا چاہندے ہو پھر یک بار دی نال حملہ کر دیو پھر اکٹھے حملہ کر دیو لیکن پھر بھی میرے امام نے تلوار جس ویلے تلوار حیدری کمائی انج لگدا جویں گاجر تے مولی کوٹدی پئی ہے ایویں یزیدیاں دے سر اڑدے پئے نے سر اتار دیتے کئی یزیدیاں نو واصل جہنم کیتا اچانک جس ویلے بڑے تیراں دے وار لگے بڑے تیر چل گئے بڑیاں تلواراں چل گئیاں ایک بندے نے آ کے میرے امام دے پتر وچ میرے امام دے پتر دے سینے وچ آ کے نیزہ ماریا سامنے زیوکار جدوں نیزہ ماریا میرے امام دا پتر ڈولیا نیزہ ایک نے ماریا وچ سینے تے نالے تیراں دے می برسان لگ پے اوے نیزہ ایک نے ماریا وچ سینے نالے تیراں دے می برسان لگ پے والکعبے دے سجدہ کرنے والے ہتھی اپنے کعبے نو ٹان لگ پے سامنے زیوکار دن دن دے ترے آئے سید تے ہویاں خشک زبانا پھر بھی ود جانا دیتیاں میرے غازیاں شیر جوانا دو روایتاں ملدیاں نے ایک روایت ہے کہ حضرت علی اکبر نو شہید کر دیتا اور آپ کی لاش دے تے کوڑے دوڑائے آپ کی لاش مبارک دے جڑے ٹوٹے ٹوٹے ہو گئے دوسری روایت ہے نہیں کوڑے نہیں دوڑائے حجے آپ شہید نہیں ہوئے اپنے ابو نو آواز ماری ابو جی اپنے پتر دی خبر لیو میرے امام دوڑ دے ہوئے تپ دی ہوئی ریت دے میرے امام دوڑ
دے ہوئے گئے وہ دوستو جس ویلے میرے امام نے جا کے اپنے پتر نو پکڑیا حضرت علی اکبر نے اکھاں کھولیاں اکھاں کھول کے عرض کیتی ابو جی میں حیدر کرار دا پوترا وا میریاں رگاں دے وچ حیدر کرار دا خون ہے ابو جی میری کنڈ ول ویکھو تواڈے پتر نے اپنی کنڈ تے کوئی تیر نہیں کھادا میں کنڈ وکھا کے توڑیا نہیں ابو جی میں بہادری دا مظاہرہ کیتا ہے آؤ امام الانبیاء نبی کریم علیہ السلام دے دیوانیوں پھر مختصر کرنا میرے امام نے جس ویلے اپنے پتر نو چکیا اوے پتراں والے کیفیت محسوس تے کرو نا او جدوں جوان پتر دی لاش بوڑھے باپ دے کندھے تے آئی ہوئے گی سامنے دی وقار میرے امام نے اپنے پتر نو اٹھا کے خیمیاں والا گئے جدوں خیمے وچ داخل ہوئے بی بی زینب نے ویکھیا پاک بیبیاں نے ویکھیا اپنے سر وچ مٹی نہیں پائی وال نہیں کھچے ماتم نہیں کیتا پٹے نہیں بلکہ بی بی زینب نے سر سجدے وچ رکھیا سر سجدے وچ رکھ کے عرض کیتی ہے میرے مالک پروردگار اے میرے خالق پروردگار اے میرا لال اے میرا بھتیجا بھی اپنی بارگاہ وچ قبول کر لو اے نذرانہ بھی اپنی بارگاہ وچ اے صدقہ بھی یا اللہ قبول کر لے ادھروں بی بی سکینہ آ گئیاں جدوں پائی نو جدوں اپنے ویر نو تیراں دے نال چھلی ویکھیا او سامنے زمکار جس ویلے پینا دے ویر ٹوٹ جان ایک نے پوچھ کے دیکھ جینا پینا دے ویر کوئی نہیں اج پینا ویراں نال کتنا پیار کر دیا نے اج پینا اپنے ویراں نال کتنی محبت کر دیا نے حضرت سیدہ زہرا دی بیٹی ثانیہ زہرا نے اپنی گود دے وچ امام علی مقام دے بیٹے حضرت علی اکبر دا سر مبارک رکھیا نالے کنگی نالے والاں دے وچ ہاتھ پھیر دیا نے نالے کہندیاں نے وے مینوں اپنے پتر نہیں یاد رہنے اکبر بھولنی نہیں تصویر تیری ادھروں بی بی سکینہ بھی آ گئیاں آ کے اپنے ویر نال پیار کر دیا نے اپنے ویر نال محبت کر دیا نے تو سامنے بکار ایک بہت دکھ بھری کہانی اور کچھ علماء جنہاں دا فتوی کہ امام حسین دی یاد وچ رونا نہیں چاہیے جائز نہیں میں ثابت کر دینا امام حسین دی شہادت دی خبر سن کے میرے نبی بھی روئے حضرت علی بھی روئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری علماء حق بیٹھ جو تمام دوست تشریف رکھو جلدی تشریف رکھو تو سامنے سے وقار میرے نبی نے بھی یہی درس دیتا کہ میری آل نال پیار کریا جائے میرے خدا نے بھی یہی قرآن درس دیتا کہ میرے نبی دی آل نال پیار کریا جائے یہی درس دیتا یہ تو بس ترجمہ کر کے بس پھر میں اپنی گل نو ختم کرنا تسی سبحان اللہ کہو اس سبحان اللہ نالوں میں پھر اگر تسی مل کے پڑھو تو پھر کیا بات ہے بس یہی میرے نبی نے ساری عمر یہی درس دیتا جاندے آمیلیاں دین پورا کر کے بھی یہی درس دیتا تے او کی درس دیتا فرمایا کہ عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا جڑا حج تک نہیں بولیا جڑا کر وعدہ کر کے اج مولوی پٹ کے مر جائے میں نہیں بولنا وہ بھی بول پوے حسین دی صدا واسطہ میرے نال مل کے پڑھ اللہ دیا بندیا جدوں زبان نو چپ رکھنا ہوئے تے اوتھے رکھی دا جدوں ماں نو گالاں کڈنا ہے اوتھے
اوتھے اپنی زبان نو بند رکھیا کر جدوں بھیناں نال بدتمیزی کرنا ہے اوتھے اپنی زبان نو بند رکھیا کر جدوں پاپ دی نافرمانی کرنا ہے اوتھے اپنی زبان نو بند رکھیا کر تے جدوں میرے امام دی واری آ جائے جس ویلے میرے نبی دی آل تے اولاد دی واری آ جائے جدوں انہاں دی گل کرنی ہوے پھر گج کے آکھیا کر عظمت آل نبی بھول نہ جانا سبحان اللہ نال گل نہیں بننی سبحان اللہ مینوں بھی آندی ہے بندہ بولیا نہیں مردا اچھی پڑھو عظمت آل نبی بھول نہ جانا کئی بندے ہجے بھی مینوں بڑے غصے نال ویکھدے پے نے جے نہیں پڑھنا تے منہ تھلے کر لے جے پڑھنا تے رل کے آکھنا عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو دیکھنا غیر کی بات دیکھنا غیر کی بات دیکھنا غیر کی بات بولو دیکھنا غیر کی باتوں میں نہ آنا کدے کسی دی گل وچ آ کے میرے نبی دی آل دا بغض اپنے سینے وچ نہ رکھی سجنا آخرت بھی برباد ہو جائے گی قبر بھی برباد ہو جائے گی اے دنیا بھی ابا برباد ہو جائے گی جے بغض علی وچ یا میرے نبی دی آل دے بغض وچ مریا بس دیکھنا غیر کی بات